وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے گونگے کیوں بھئی فواریاں دے تھلے نونا چاندے ہو گئے انشاءاللہ اسی نونا ہے جناب فوارہ رحمت دا چلتا ہونا ہے جنتی لباس ہونا ہے تے جناب شبنم دی طرح قطرے پہندے ہونے نے رب دی رحمت نال چہرہ بھی سونا جسم بھی سونا ہو جانا ہے اور رب نے بے حساب نعمتاں دے دینیاں وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے گونگے پجی گوئی مچی دی مہمانی ہوئے گی زیکے لذیذ تے قرارے گونگے کڈا سونا کڈا سونا کڈا سونا ویلا دل بغار گوے گا کڈا سونا ویلا دل بغار گوے گا جدوں اللہ پاک دا دیدار گوے گا اللہ نو ویکھن والے اوتھے سارے روزے دار گونگے وچ جنتاں دے عجب نظارے گونگے دعا فرما لو اللہ جننے تیرے اللہ بندے آکے بیٹھے نے میرے زمین اللہ سب نو جنت الفردوس دا حقدار بنا دے اللہ بغیر کی حساب تو جنت دے دے اللہ تیریاں بندیاں بھی آکے بیٹھیاں نے انہوں نے بھی جنت تھا کر دے اللہ کئی میرے پائی چہرے میں نظر آن دے پہنے ایک میرا پائی قلعہ دیدار سنگھ تو جمعہ پڑھنا آیا ہے اللہ انہوں بھی جنت تھا کر دے شانگڑا گل تو ساتھی آئے نے اللہ انہوں بھی جنت عطا کر دے